بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین صدق اللہ العظیم۔ حضرات گرامی، اج تو اسی ایک نواں سیریل شروع کر رہے ہیں اور وہ ہے اللہ دا پیارا حبیب حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سرکار دو عالم نور مجسم جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حیات طیبہ اور آپ دی مبارک زندگی دے حوالے نال یہ سیریل ہوئے گا اور کئی جمعہ تک چلے گا انشاءاللہ تعالی۔ ویسے تو اس سلسلے نو سانو پہلے شروع کر دینا چاہیے سی، بہرحال دیر آید درست آید۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت کو شروع کر کے سیدھا چیدہ واقعات سرکار دی زندگی دے انشاءاللہ بیان کریں گے۔ نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا، نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا، کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا، نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا، حشر تک او پاک راواں سجدہ گاواں بن گئیاں، حشر تک او پاک راواں سجدہ گاواں بن گئیاں، جناں راواں تے میرے آقا دا پھیرا ہو گیا، نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا، رب نو بھی ہو گئی دھرتی بڑی محبوب، رب نو بھی ہو گئی دھرتی بڑی محبوب، جیڑی تھاں تے احمد مرسل دا ڈیرا ہو گیا، نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا، فخر سارے نے بجا سونے مدینے پاک نو، فخر سارے نے بجا سونے مدینے پاک نو، عرش اعظم کو دار رتبہ چیرا ہو گیا، نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا، یا رسول اللہ او کنے بخت والے لوگ
سن یا رسول اللہ او کنے بختاں والے لوگ سن جنہ دی قسمت دے وچ دیدار تیرا ہو گیا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا۔ اما بعد حضرات گرامی، قرآن حکیم دی جو آیت پڑھی، اللہ نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین، بے شک آ گیا تواڈے کول اللہ دی طرفوں ایک نور اور روشن کتاب۔ تو نور تو مراد سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم نے، اور کتاب مبین تو مراد قرآن حکیم ہے، یعنی اللہ دی طرفوں تواڈے کول ایک رسول آیا جو نور ہے، جو روشنی ہے، اور اس دے نال پھر کتاب مبین یعنی قرآن حکیم بھی بھیجیا گیا، وہ بھی تشریف لے آیا۔ تو اس آیت دے اندر حضور علیہ الصلوۃ والسلام دی آمد مبارک بیان کیتی گئی کہ تواڈے کول نور آیا۔ تو سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا تولد شریف آپ دی ولادت باسعادت بہار دے موسم وچ ہوئی، اس سے لئی ربیع الاول کہا جاندہ ہے۔ ربیع دا معنی ہی بہار ہے، پہلی بہار۔ 12 ربیع الاول شریف عام الفیل، سن عام الفیل دی ایک سی، یعنی جس سال دے وچ ابرا ہاتھیاں نو لے کے کعبے تے حملہ آور ہویا سی، اور پھر ابابیل دے ذریعے اللہ تعالیٰ نے اس دے 1 لاکھ دے قریب لشکر نو غارت کر دیتا، اور ہاتھی بھی مر گئے اور لشکر بھی مر گیا، اور خود ابرا بھی اس دے اندر ماریا گیا۔ تو اس نو عام الفیل کہا جاندہ ہے، جس سال یہ واقعہ ہویا اس نو عام الفیل کہا جاندہ ہے، یعنی ہاتھیاں والا سال۔ تو سن 1 عام الفیل سی، یعنی اس سے سال سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا جلوہ گر ہوئے، اور 22 اپریل سن 571 عیسوی سی، اور دیسی حساب نال 1 جیٹھ یعنی جیٹھ دی پہلی، اور 628 بکرمی سی، سوموار دا دن سی، صبح صادق دا وقت سی، اجے کچھ ستارے باقی سن، یعنی رات دا عصر باقی سی، دن بھی تشریف لے آیا سی کہ صبح صادق ہو گیا، اور رات بھی اجے رخصت نہیں ہوئی، اندے کچھ ستارے باقی سن۔ تو انج رات جا رہی سی، دن آ رہا سی، اور دن اور رات دے اس سنگم دے وچ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ معظمہ شہر دے اندر پیدا ہوئے، اور کستوری دی تیز خوشبو دے نال آپ دا کمرہ مہک اٹھیا۔ حضور علیہ الصلوۃ والسلام دی ولادت باسعادت عام بچیاں دی طرف نہیں ہوئی۔ اما سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ جدو حضور پیدا ہوئے تو خرج منی نور، میرے جسم دے بچوں ایک نور نکلیا، ادا لہا منہ قصور الشام، اور اس نور دی روشنی دے نال ملک شام دے محلات چمک اٹھے۔ اور پھر حضور علیہ الصلوۃ والسلام دی جدو آپ دی ولادت باسعادت ہوئی تے اس شان دے نال تشریف لے آئے کہ آپ مختون سن، یعنی سنتا بٹھان دی لوڑ نہیں، بلکہ مختون سن، ختنہ ہویا سی، اور مکحول سن، اکھاں دے وچ سرما لگیا ہویا سی، اور
ਨਾੜੂ ਕੱਟਿਆ ਹੋਇਆ ਸੀ, ਨਾਫ ਮੁਰੀਦਾ, ਵਰਨਾ ਦੂਸਰੇ ਬੱਚੇ ਜਦੋਂ ਪੈਦਾ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਦਾਈਆਂ ਨਾੜੂ ਕੱਟਦੀਆਂ ਨੇ। تو یہ ناف بریدہ دنیا تے تشریف لیائے جس نے مبارک دے نال کسے قسم دی کوئی آلودگی کوئی آلائش نہیں سی، بلکہ پاکیزہ بدن سی، اور چہرہ مبارک 14ویں دے چن ورگا سی، اور آپ دے دونوں مبارک کندھیاں دے درمیان پیچھے مہر نبوت بھی سی، یعنی کچھ بال اور تلاں دی ترتیب ایسی سی، قدرتی طور تے اس طرح بال اگے ہوئے سن، اور وہ تل جڑے سن انہاں دی ترتیب تلاں دی ایسی سی کہ پڑھیا جاندا سی محمد الرسول اللہ، محمد اللہ دے رسول نے۔ تو یہ مہر نبوت سی جو آپ دے مبارک کندھیاں تے موجود سی۔ حبیب کبریا دے معصومانہ حسن و جمال نو جس نے ویکھیا، جس نے بھی ویکھیا وہ فریفتہ ہو گیا، محو جمال زیبائی ہو گیا۔ ندا آئی دریچے، یعنی جب آپ دی ولادت باسعادت ہوئی تو اس دی منظر کشی کیتی جا رہی ہے۔ شاعر کہندا ہے ندا آئی دریچے کھول دو ایوان قدرت کے، ندا آئی دریچے کھول دو ایوان قدرت کے، نظارے آج خود قدرت کرے گی شان قدرت کے، نظارے آج قدرت خود کرے گی شان قدرت کے، ضعیفوں بے کسوں آفت نصیبوں کو مبارک ہو، یتیموں کو غلاموں کو غریبوں کو مبارک ہو، مبارک ہو کہ ختم المرسلین تشریف لے آئے، جناب رحمت للعالمین تشریف لے آئے، بصد انداز یکتائی بغایت شان زیبائی، امی بن کر امانت آمنہ کی گود میں آئی۔ جان عالم سید عالم حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت ہوئی تے سوموار دا دن سی۔ سوموار دے دن نو یہ اعزاز ہے کہ سید عالم صلی اللہ علیہ وسلم دی ولادت بھی سوموار نو ہوئی، نبوت بھی آپ نو سوموار نو ملی، اور ہجرت جدو شروع فرمائی تو ہجرت دے آغاز وچ بھی سوموار سی، اور جدو ہجرت مکمل کیتی اور قباء وچ پہنچے تو وہ دن بھی سوموار سی، اور جدو وصال مبارک ہویا تو وہ دن بھی سوموار سی، اور آپ دے امتی دے اعمال جدو اللہ دی بارگاہ وچ پیش کیتے جاندے نے تو وہ بھی دن سوموار دا ہوندا ہے یا جمعرات دا ہوندا ہے۔ تو جس ویلے اللہ دے حبیب دنیا وچ تشریف لے آئے، کچھ ارحاسات میں پیچھے بھی بیان کیتے، میں کہنا میں لیٹ ہو گیا اس سلسلے نو شروع کر دینا، لیکن بہرحال سوچ وچ ساں کہ اس سلسلے نو پھر شروع کریے۔ یہ سلسلہ ایک مرتبہ مسجد فاطمہ وچ بیان کر چکا، تو دوبارہ اس سلسلے نو شروع کیتا ہے، انشاءاللہ تعالی اپنی زندگی چ اللہ تعالی نے میرا اگر ساتھ دیتا، میری زندگی نے رب نے توفیق دیتی تو ایک مرتبہ پھر سید عالم صلی اللہ علیہ وسلم دی مبارک زندگی دے احوال ولادت تو لے کے آپ دے وصال مبارک تک چیدہ احوال بیان کریں۔
تو سید عالم صلی اللہ علیہ وسلم دنیا میں تشریف لے آئے تے والدہ دا فرمان تے تسی سن چکی ہو کہ وہ فرماندین خارج منی نور، میرے وچوں نور خارج ہویا، نور نکلیا، ادا لہا منہ قصور الشام، جس دے نال ملک شام دے محلات روشن ہو گئے۔ اور پھر یہ بھی تسی سن چکے ہو کہ آقا دا ختنہ ہویا ہے سی، مختون پیدا ہوئے، مکحول پیدا ہوئے، ناف بریدہ پیدا ہوئے۔ اس دن جدو سرکار دنیا میں تشریف لے آئے، کیونکہ اجے رات دا کچھ حصہ باقی سی، کچھ ستارے باقی سن، بلکہ وہ ساری رات ہی تشریف آوری تو پہلے ہی جڑے ستارے سن وہ زمین دے قریب آ رہے سن، تو ستارے پہلے نالوں زیادہ زمین دے انج جھڑدے ہوئے محسوس ہوندے سن، اتنا زمین دے قریب آ رہے سن۔ وہ حضور دے ارحاسات وچوں یہ بھی ارحاس ہے۔ پھر سید عالم صلی اللہ علیہ وسلم جدو پیدا ہوئے تے پیدا ہوندے ہی حضور نے سجدہ فرمایا، اپنا کلمہ پڑھیا، حضور نے لا الہ الا اللہ انی رسول اللہ، اور آپ نے سجدہ فرمایا۔ اور حضور دی ولادت با سعادت دے نال ہی کسرا دا جو محل سی، کسرا دے محل دے 14 کنگرے گر گئے، اور ایران دا آتش کدا جس دی مجوسی پوجا کردے سن، آتش پرست ایران دا وہ آتش کدا جو 1000 سال تو روشن سی اور اس آگ نو کسی نے بجھن نہیں دیتا سی، کملی والے دنیا میں تشریف لے آئے تے اس دن وہ ایران دا آتش کدا بھی بجھ گیا۔ کسرا دے محل دے 14 کنگرے گر گئے، اور وہ آتش کدا جو 1000 سال تو روشن سی بجھ گیا، اور دریائے ساوا جس دے کنارے بت پرستی کیتی جاندی سی، شرک ہوندا سی، اس دریائے ساوا دا پانی بھی خشک ہو گیا۔ حضور علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مبارک دے اندر جدو آپ پیدا ہوئے، ولادت با سعادت ہوئی، تو دست مبارک دے اندر آپ دے 3 موتی دیاں چابیاں سن، 3 موتی دیاں چابیاں سن، اور ہاتھ والوں آواز آ رہی سی غیب والوں، بخ بخ قبض محمد علی الدنیا کلہا، کہ بابا بابا محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوری دنیا تے قبضہ فرما لیا، ولم یبق فیہ شیء الا داخل فی قبضتہ ہی، دنیا دی کوئی شے ایسی باقی نہیں بچی جو محمد کریم صلی اللہ علیہ وسلم دے قبضے وچ نہ آ گئی ہوگی۔ حوراں اور فرشتیاں دی ہزاراں دی تعداد دے وچ حوراں اور فرشتے سیدہ آمنہ دے گھر سلامی دے لئی جمع ہو گئے۔ فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی، فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی، جناب آمنہ سنتی تھی یہ آواز آتی تھی۔ وہ آواز کی سی؟ فرشتے کی کہندے سن، حوراں کی کہندے سن، کی آواز آ رہی سی؟ آوازیں سی، سلام اے آمنہ کے لال، اے محبوب سبحانی۔ ابو الاثر حفیظ جالندری دا کلام ہے، کمال کیتا انہوں نے، حضور دی بارگاہ ہدیہ عقیدت پیش کر رہے ہیں کہ انہاں فرشتیاں دی اور حوراں دی غیب والوں جو آواز آ رہی سی، جس کو سیدہ آمنہ بھی سن رہی سن، وہ آواز کی سی؟ وہ سلام پیش کر رہے سن حضور دی بارگاہ میں کہ سلام اے آمنہ کے لال، اے محبوب سبحانی، سلام اے فخر موجودات، فخر نوع انسانی، تیرے آنے سے رونق آ گئی گلزار ہستی میں، شریک حال قسمت ہو گیا پھر فضل ربانی، سلام ہے آتشی زنجیر باطل توڑنے والے،
سلام ہے خاک کے ٹوٹے ہوئے دل جوڑنے والے۔ جس ویلے سرکار دی ولادت با سعادت ہو گئی تو سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ نے آپ دے دادا جان نو حضور دی ولادت دی خبر بھیجی، کیونکہ آپ دے والد گرامی سیدنا عبداللہ او تے سرکار دی ولادت با سعادت تو بہت پہلے، جدوں حضور اپنی ماں دے شکم وچ سن، 2 مہینے ہوئے سن، ماں دے شکم وچ آیا تو حضرت عبداللہ تو ادوں ہی فوت ہو گئے سن۔ تو سرکار پیدا ہوئے تے پیدا ہوندے ہی در یتیم پیدا ہوئے، تو دادا جان سن جنہ دا معمول ایسی کہ روزانہ صبح دے وقت کعبے دا طواف کرن واسطے جاندے سن۔ صبح دا ویلا سی، حضور دنیا تے تشریف لے آئے تے حضرت عبد المطلب کعبے دے طواف دے وچ اس ویلے مشغول سن۔ حضرت عبد المطلب نے کی ویکھیا کہ طواف دے دوران ویندے نے کہ کعبہ حضرت عبداللہ دے گھر دی طرف جھک گیا۔